بی محلے دے اندر کھڑی ہوئے گی تے بدگمان ہوئے گی نا بدگمان کندے تو ہیں اپنی ساس تو اے بدگمان کندے تو ہیں اپنی ناند تو اے بدگمان کندے تو ہیں اپنے دیور تو بدگمان کندے تو ہیں اپنے والدین تو بدگمان کندے تو ہیں اپنے ہمسائے تو انہاں دے بارے اپنے دل دے اندر برے گمان پالے نے میں فلاں چیز دا مطالبہ کیتا ہو سکتا ہے گھر دے اندر چیز نہ ہوئے ہو سکتا ہے گھر دے اندر چیز موجود نہ ہوئے لیکن یہ کہے گی میں فلاں چیز منگی میں نو نہیں ملی بدگمانی ایسا نا ایاکم والظن فإن الظن اکذب الحدیث کسی دے بارے میں دل دے اندر گمان پیدا کر لینا بسم اللہ الرحمن الرحیم ومن آیاته أن خلقكم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون وقال الله عز وجل في مقام آخر فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم فسلموا على أنفسكم من عند الله مباركة طيبة صدق اللہ العظیم ہمہ قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے ہے درود و سلام امام کائنات امام الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ امام الرسل ختم الرسل ابو بکر دے آقا فاطمہ دے بابا سیدین کریمین دے نانا جان تیری تے میری جند جان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و علا و بالت اللہ کم الحاکمین دی مقدس و مطہر کلام دے اندرو دو مقامات تو دو آیا مبارکہ تلاوت کیتیاں نے سبق دے آغاز دے اندر اللہ کم الحاکمین دے کولوں دعا گو ہاں کہ اللہ میں نو کما حق ہو بیان کرم دی اور پھر سانو سارے آنو سن کے سنا کے عمل کرم دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین نے انسان نو خاندان تے کر دے نظام دے اندر پیدا فرمایا تاکہ او محبت سکون تے باہمی تعاون دی فضا دے اندر اپنی زندگی گزار سکے کار دراصل ایک چھوٹی ریاست ہے اور جندہ امن اور سکون پوری معاشرتی زندگی تے اثر انداز ہوندا ہے
اگر گھر درست ہوئے تے معاشرہ درست ہوندا ہے، اور اگر گھر دے اندر بگاڑ آ جائے تے معاشرے دے اندر بگاڑ آ جاندا ہے۔ اور اج دے دور دے اندر اکثر گھراں دے اندروں سکون رخصت ہو گیا، گھریلو لڑائیاں، بے صبری، حقوق دی پامالی اور دین تو دوری نے گھریلو نظام کمزور کر دیتا۔ ضرورت اس بات کی ہے کہ اسی اپنے گھراں دی اصلاح کریے اور گھراں دی اصلاح دے اصول نو سمجھیے۔ قرآن و سنت دی روشنی دی اندر نہایت ہی مختصر وقت دی اندر میں چند گزارشات پیش کراں گا۔ انتہائی توجہ اور دل جمی دے نال اللہ رب العالمین دا قرآن اور پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سننا۔ اللہ رب العالمین نے قرآن مجید دی جڑی آیا مبارکہ میں سبق دے آغاز دے اندر پڑھی، فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً۔ اللہ رب العالمین نے انسان نو پیدا فرمایا ازواجا، زوجین دی صورت دی اندر الہ العالمین نے انسان نو ایک مرد اور ایک عورت نو جمع فرمایا، فرمایا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً۔ یہ رشتہ بنام دا مقصد یہ ہے کہ سکون حاصل ہو جائے۔ لِتَسْكُنُوا إِلَيْهَا، اللہ دے قرآن دا فیصلہ یہ ہے میاں اور بیوی دا رشتہ سکون والا، وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً، محبت اور الفت والا۔ لیکن کی بات ہے ساڑھے معاشرے دے اندر اگر نظر دوڑائی جائے تو یہ رشتہ پامال ہوندا نظر آندا ہے، اور ہر بندہ افراط و تفریط دا شکار ہے۔ آئیے معاشرے دے اندر اگر سدھار لینا چاہتے ہو، معاشرے نو سدھارنا چاہتے ہو، تو سب نالوں پہلے اپنے گھر دی اصلاح کرنی پئے گی، گھر نو درست کرنا پائے گا۔ اللہ رب العالمین دا قرآن الہ العالمین نے ارشاد فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً۔ اللہ رب العالمین ارشاد فرمان کہ میں اس رشتے دے اندر سکون رکھے آؤ، میں اس رشتے دے اندر محبت نو رکھے آؤ۔ فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن۔ الہ العالمین نے اس رشتے نو لباس بنایا۔ لباس دا مقصد کیے کہ انسان دے جسم نو ڈھانپناؤ، انسان دے عیوب نو ڈھانپناؤ، انسان دے جسم دے اندر جڑا ہے بے انو ڈھانپ لیا جائے، انسان دے جسم نو ڈھانپناؤ۔ ہن لباس لکم وانتم لباس لہن۔ ساڑھے گھراں دے اندر بگاڑ کیا آیا،
سب نالوں پہلا بگاڑ ساڑی آن والی جڑی نسل ہے ناؤ یہ نسل دین تو دور ہو گئی. اگر میں چند سال پیچھے چلا جاواں میں اج دیاں ماواں نو سوال کرنا واؤ اپنیاں ماواں کولوں قرآن پڑھن والیاں بچیاں اپنیاں ماواں کولوں سورہ یاسین حفظ کرن والیاں بچیاں اج قرآن تو دور ہو گئیاں. اگر والدین نے قرآن پڑھایا اسی اس قرآن نو اپنی اولاد دے اندر داخل نہ کر سکے اسی اس نیکی نو اپنی اولاد دے اندر نہ لے آ سکے اسی ایک دین تو دور ہو گئی. دین تو دوری سب نالوں پہلا بگاڑ اندی اصلاح کی کرنی چاہیے دیئے ناؤ. آؤ میں مدینہ منورہ دی دھرتی تے لے کے چلاؤ ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مزکیہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول آن والیاں عورتاں آئیاں آ کر کے عرض کر دیا نے محبوب سونیا مرداں دے کول بیٹھے رہندے جے مرداں دا جدوں دل کرتا ہے آ کر کے تواڈے کولوں سوال کر لیندے نے مرداں دا جدوں دل کردا ہے تواڈے کولوں سوال و جواب کر لیندے نے دین دا علم حاصل کر لیندے نے. ایک دن مخصوص کر دیتا جائے اسی بھی دین سکھنا چاہنیاں واؤ اسی بھی دین دا علم حاصل کرنا چاہنیاں واؤ اسی بھی اللہ دے نبی علیہ السلام دے فرامین نو سن کے عمل کرنا چاہنیاں واؤ. میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول آن والی عورتیں نا آن والیاں عورتاں مدینے دیاں باسی آ کر کے عرضاں کی کر دیاں نے محبوب سونے آؤ وقت دے ہونا علم حاصل کرنا چاہنے آؤ میں اج دی نوجوان بیٹی نو اج دی والدہ نو سوال کرنا چاہنا ہو میرے محبوب پیغمبر دے کول آل میرے محبوب پیغمبر دے کول آن والی عورتیں نہ انہیں آ کر کے اپنے دل دی تمنا کی ظاہر کی دیئے محبوب سونیا علم حاصل کرنا چاہنے آؤ دین سکھنا چاہنے آؤ دین سکھنا چاہنے آؤ تاکہ دین ساڑی نسل دے اندر آ جائے. آج دی نوجوان نسل دا بگاڑ دی وجہ کیے ناؤ اسی دین تو دور ہو گئی. اگر میں اپنے معاشرے تے نظر دوڑاواں مینو معاشرے دے اندر حفظ حدیث دا فقدان نظر آئے گا. حدیث یاد کرنے والیاں کوئی نہیں لیکن اگر میں اسلاف دی تاریخ اٹھا کر کے پڑھنا واؤ کتے مینو امام البخاری حفظ کر دے ہوئے حفظ حدیث دے معلم نظر آئے کتے مینو امام بخاری تو علاوہ دیگر کئی شخصیات ایسیاں ملیاں جنہاں نے احادیث نو زبانی یاد کیتا لیکن اج دی نوجوان نسل ناؤ اج دی نسل دین تو دور ہو گئی. ساڈے گھراں دا سب نالوں پہلا تے بنیادی بگاڑ یہ وناؤ اسی دین نو چھڈ دتا جنوں دین دا پتہ ہے نماز دا کنوں نہیں پتہ پوچھ لیا جائے تے اسی دیندار آؤ نماز پڑھن واسطے کوئی تیار نہیں روزے دا کنوں نہیں پتہ میں بیماری دے اندر مبتلا ہوں میں روزہ نہیں رکھ سکتی دین دا کنوں نہیں پتا پردے دا کنوں نہیں پتا میرے تیرے محبوب پیغمبر دی تعلیمات دا کنوں نہیں پتا لیکن مذاق اڑایا جاندا ہے میرے پیغمبر دی تعلیمات دا آقا علیہ السلام دی سنت نو چھوڑیا جاندا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دی تعلیمات تو روگردانی کیتی جاندی ہے. اپنی اولاد نو دین دی سکھان دے دنیا سکھان واسطے اگر اٹھایا جائے گا تے تہجد دے وقت بھی اٹھایا جائے گا بچے نو آواز جائے گی بیٹا سو جاؤ صبح سکول جانا ہے نہیں سلایا جائے گا تے بات کہہ کے کہ بیٹا سو جا صبح فجر دے وقت بیدار ہونا ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام دیاں صحابیات نے آ کر کے عرضاں کر دیاں نے محبوب سونے آؤ دین دے قریب آنا چاہنیاں وا دین سکھنا چاہنیاں وا آقا علیہ السلام دے صحابیات نے دین نو سکھیا اج دی عورت نو میں درس دینا چاہنا سمجھانا یہ چاہنا وا او بی بی اپنے آپ نو دین دے نال جوڑ لینا اللہ تیرے گھر دی اصلاح فرما دے گا. تے دوسرا بگاڑ میرے معاشرے دے اندر اصلاح معاشرہ دے اندر اصلاح دے اندر گھر دی اصلاح دے اندر دوسرا بگاڑے وینا زبان دا بے جا استعمال کیتا جاندا ہے. میرے تیرے محبوب پیغمبر
پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی کولے کان والا صحابی آیا آ کر کے عرضاں کرتا ہے محبوب سونے بیوی میری بڑی بد زبان ہے زبان بہت چلان دیئے بہت بد زبانی کر دیئے اور رحمت والے آقا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا طلقہا انہوں طلاق کیوں نہیں دے دیندہ میرے محبوب پیغمبر دے کول آن والا صحابی آیا آ کر کے عرضہ کرتا ہے سونیا بیوی زبان دراز ہے فرمایا طلقہا طلاق دے دے زبان کیوں زیادہ چلان دیئے اللہ دے نبی علیہ السلام دی میرے بچے نے اندے اندروں وقت گزر گیا آقا علیہ السلام نے فرمایا پھر نصیحت کرنا ہو سکتا ہے انہوں سمجھ آ جائے وہ خیر حاصل کر لے میں آقا علیہ السلام دی ایک اور حدیث پڑھنا چاہنا میرے محبوب پیغمبر علیہ السلام دے سامنے صحابہ تذکرہ کر دینے فرمایا محبوب سونیا عورتاں دو نہیں ایک عورت ایسی ہے جڑی فرائض دا اہتمام کر دیئے نوافل دا اہتمام کر دیئے نفلی روزے بھی رکھ دیئے رمضان دے روزے بھی رکھ دیئے 5 وقت دی نماز بھی پڑھ دیئے نماز تہجد دا اہتمام بھی کر دیئے نماز اشراق دا اہتمام بھی کر دیئے اللہ دے نبی علیہ السلام جی لیکن اس عورت دی اندر خامی ہے نا عورت زبان دی بہت بری زبان بہت چلام دیئے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ہی فتنہ ایسی عورت جڑی زبان چلان دیئے ایسی عورت جن دی زبان تو ہمسائے محفوظ نہیں ایسی عورت جن دی زبان تو دا خامد محفوظ نہیں ایسی عورت جن دی زبان تو دی ساس محفوظ نہیں ایسی عورت جن دی زبان تو اپنے خامد دے رشتہ دار محفوظ نہیں ایسی عورت جن دی زبان تو اندے محلے والے محفوظ نہیں فرمایا دیا یہ باپ نہ بیکار ہو جان گیا ہی اب نار یہ جہنم دا بالن بن جائے گی میرے محبوب پیغمبر علیہ السلام دی حدیث بیان کرنا چاہنا آقا علیہ السلام نے زبان دے بارے کے ارشاد فرمایا املک علیک لسانکا اپنی زبان نو قابو دے اندر رکھنا اپنی زبان نو بے جا استعمال نہ کریا کر اپنی زبان جو فحش گوئی نہ بیان کریا کر اپنی زبان جو جملے نہ بولیا کر جنہ جملیاں تو کائنات دا رب ناراض ہو جائے اپنی زبان تو وڈیائی بیان نہ کریا کر اپنی زبان نو سنبھال کے رکھ لینا زبان نو سنبھالنا تیرا کم ہے رب کائنات تیرے اعمال نو قبول کر لے گا لیکن اگر زبان دی حفاظت نہیں کر دی تیری زبان تو تیرے رشتہ دار محفوظ نہیں تیرا خامد محفوظ نہیں نبی علیہ السلام دی حدیث دے مطابق میں نہیں کہہ رہا آمینہ دے لال علیہ السلام دی حدیث ہے فرمایا اندے ہم فرائض دے فرائض بھی اندے نوافل بھی ضائع کر دیتے جان گے وجہ کیے کہ اندی زبان تو اندے ہمسائے محفوظ نہیں اندی زبان تو لوگ محفوظ نہیں میری مسلمان بہن غور کرنا میں 2 پوائنٹ بیان کیتے پہلا ہے کہ اپنے آپ نو دین دے نال جوڑنا ہے دوسرا ہے کہ اپنی زبان کا ناجائز استعمال نہیں کرنا اپنی زبان تو فحش گوئی نہیں کرنی اپنی زبان تو اپنی اولاد نو بد دعاواں نہیں دینی اپنی زبان تو اپنے خامد دے بارے برے لفظ نہیں بولنے اپنی زبان تو اپنے عزیز رشتہ داراں نو مندا نہیں بولنا آقا علیہ السلام نے کر دی اصلاح دے مبارک تیسرا میں پہ جڑا بیان کرنا چاہنا تیسری بات کیے پیارے محبوب پیغمبر علیہ السلام تے نازل ہونے والا قرآن فرمایا یا ایوہا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم
بعضا. پیارے محبوب پیغمبر علیہ السلام دی حدیث بھی بیان کر دے ماؤ. فرمایا ایاکم والظن فإن الظن اکذب الحدیث. آقا علیہ السلام نے فرمایا لوگوں گمان تو بچ جاؤ نا، بدگمانی تو بچو. بدگمانی تو میرے معاشرے دے اندر برائیاں میں، میرے تے تیرے گھر دے اندر برائیاں میں بدگمان. اج دی ہر عورت اپنے خامد تو بدگمانی، اے میرا خیال ہی نہیں رکھدا. او بی بی اگر تیرا خیال نہیں رکھدا تے صبح تو لے کے شام تک محنت کندے واسطے کر رہے آئی. اے بی بی محلے دے اندر کھڑی ہوئے گی تے بدگمان ہوئے گی نا. بدگمان کندے تو ہیں اپنی ساس تو، اے بدگمان کندے تو ہیں اپنی نند تو، اے بدگمان کندے تو ہیں اپنے دیور تو، بدگمان کندے تو ہیں اپنے والدین تو، بدگمان کندے تو ہیں اپنے ہمسائے تو. انہاں دے بارے اپنے دل دے اندر برے گمان پالے نے. میں فلاں چیز دا مطالبہ کیتا، ہو سکتا ہے گھر دے اندر چیز نہ ہوئے، ہو سکتا ہے گھر دے اندر چیز موجود نہ ہوئے، لیکن یہ کہے گی میں فلاں چیز منگی میں نو نہیں ملی. بدگمانی ایسا ہے نا. ایاکم والظن فإن الظن اکذب الحدیث. کسی دے بارے میں دل دے اندر گمان پیدا کر لینا کہ میرا خامد کتے دوسری شادی تے نہیں کر رہا، میرے خامد دے کتے دوسری جگہ تے تعلقات تے نہیں نہ، میری بہن میں اصلاح کرنا چاہنا. نبی علیہ السلام تے فرما رہے نے بدگمانی تو بچ جاؤ نا. فإن الظن اکذب الحدیث. بدگمانی ایسی ہے کہ جھوٹ دے زمرے دے اندر آ جاندی ہے. پیارے محبوب پیغمبر علیہ السلام نے گھر دی اصلاح بارے جڑی تیسری بات بیان فرمائی ہے نا، وہ یہ کہ بدگمانی تو بچنا ہے. اللہ رب العالمین دے قرآن نے بھی یہی اعلان فرمایا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم. بعض گمان ایسے نے جڑے گناہ دے زمرے دے اندر آ جاندے نے. میں اپنی ماں بہن بیٹی دے اگے التجا کرانگا، او میری بیٹی میری بہن میری ماں، کسے دے بارے بدگمانی اپنے دل دے اندر پیدا نہ کریا کر، کسے دے بارے برا نہ سوچیا کر، کسے دے برا نہ سوچیا کر. نبی علیہ السلام تے نازل ہون والا اللہ رب العالمین دا قرآن ناؤ. اے بھی میری ماں بہن بیٹی دے اندر بگاڑ پایا جاندا ہے. اللہ رب العالمین اعلان فرما رہے نے لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید. فرمایا اگر تسی شکر کرو گے تے میں زیادہ عطا کرانگا. میرے معاشرے دی اندر میرے گھران دی اندر برائی عام پائی جاندی ہے نہ شکری کرنا. اگر چیز موجود بھی ہوئے تے موجود نہیں. پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، پیارے محبوب پیغمبر علیہ السلام نے صحیح البخاری دے اندر روایت موجود ہے. آقا علیہ السلام اپنے جد امجد دا ذکر کر رہے ہیں. سیدنا ابراہیم علیہ السلام سفر کردے کردے مکہ مکرمہ دے اندر پہنچے. محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ سیدنا ابراہیم علیہ السلام نے دروازہ کھٹکایا. دروازہ کھولن والی سیدنا ابراہیم علیہ السلام دی بہوئے. سوال کیتا گیا، سوال ہویا بیٹا کون ہے؟ تے جواب ملدا ہے کہ میں اسماعیل دی بیگم اسماعیل دی بیوی آؤ. سیدنا اسماعیل علیہ السلام گھر دے اندر موجود نہیں. ابراہیم علیہ السلام سوال کرتے نے بیٹا گزارا کس طرح ہو رہا ہے؟ جواب ملتا ہے کہ گھر دے اندر فاقے نے پانی پی کے گزارا کرنے آؤ. نہ شکری دے بول بولنے اللہ دے پیغمبر ابراہیم دے سامنے. پیغمبر ابراہیم علیہ السلام نے پیغام دیتا، فرمایا کہ اسماعیل آئے. اسماعیل نو پیغام دینا کہ گھر دی تخلیص نو تبدیل کر لے. وجہ کی ہے کہ پیغمبر
دے گھر دے اندر پیغمبر دی بیوی نہ شکری نہیں ہونی چاہیے، اللہ دا شکر ادا کرنے والی ہونی چاہیے۔ وقت گزر گیا، اسماعیل علیہ السلام نے اس بیوی نو طلاق دے کے دوبارہ شادی کر لئی۔ اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام دا دوبارہ چکر لگیا، پھر آواز لگائیاں اسماعیل یا سماعیل۔ پیغمبر ابراہیم علیہ السلام آوازاں لگا رہے، دروازہ کھولن والی فرما بردار تے شکر گزار بہو نے دروازہ کھولے آؤ۔ پیغمبر ابراہیم علیہ السلام نو کر دی اندر آن دی دعوت دیتی، بابے دیاں خدمتاں کیتیاں اپنے سسر دیاں۔ سیدنا ابراہیم علیہ السلام نے سوال کیتا، فرمایا کہ بیٹا گزارا کس انداز سے نال ہو رہے آئے، یہ بی بی بھی ہوئی ہے، گھر بھی ہو گئی ہے نا، گھر والا بھی ہوئی ہے۔ پیغمبر ابراہیم علیہ السلام نے جدوں اپنی بہو نو سوال کیتا، سیدنا اسماعیل علیہ السلام دی دوسری بیوی کہندی کیے کہ لوگ سبزیاں کھاندے نے تے اسی گوشت کھانے آؤ، لوگ عام پانی پیندے نے تے اسی آب زمزم پینے آؤ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، سیدنا ابراہیم علیہ السلام نے فرمایا، جدوں بیٹا اسماعیل آئے تے اسماعیل نو پیغام دینا ہے کہ اسماعیل گھر دی دہلیز ٹھیک لگیے۔ میں واپس اپنی بات نو رپیٹ کراؤں، سب نالوں پہلی گھر دی اصلاح دے اندر پہلا جڑا میں پوائنٹ بیان کیتا ہوں، اپنے آپ کو دین دے نال جوڑنا پائے گا۔ دوسرا پوائنٹ بیان کیتا ہوں، اپنی زبان دی حفاظت کرنی پائے گی۔ تیسرا پوائنٹ بیان کیتا ہوں، بدگمانی تو بچنا پائے گا۔ چوتھا پوائنٹ بیان کیتا ہوں، اللہ دی شکر گزار بندی بن جا، اللہ دی شکر گزار بندی بنے گی۔ رب دے قرآن نے وعدہ کیتا، لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، شکر کرنا تو اڈا کام ہے۔ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، شکر کرنا تو اڈا کام ہے، زیادہ دینا میں رب کائنات دا کام ہے۔ آخری بات تے پھر میرا سلام ناؤ، پیارے محبوب پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا واقعہ بیان کرنا چاہنا ہوں۔ ماں عائشہ بیان کر دیا نے، لوگوں میں نو کدے بھی کسے تے رشک نہیں آیا ہوں جنہ رشک میں نو ماں خدیجہ تے آیا ہوں۔ میرے محبوب پیغمبر جدوں بھی بیٹھ دے، جدوں بھی اٹھ دے، اپنے گھر دی اندر اکثر ذکر کریا کر دے، ہاں ہاں خدیجہ خدیجہ اسی۔ میں آقا علیہ السلام نو ایک دن کہہ دیتا ہوں، محبوب سونیا ادھیڑ عمر دی خدیجہ ہوں، کئی سال ہو گئے دنیا تو رخصت ہو گئی ہے ناؤ، جدوں اٹھ دے ہو، جدوں بہن دے ہو، جدوں چھل دے ہو ناؤ۔ اللہ دے نبی علیہ السلام جی جدوں بھی چل دے ہو ناؤ، ہمیشہ ایک کی گل کرتے جے خدیجہ خدیجہ اسی۔ آقا علیہ السلام نے فرمایا، ہاں عائشہ خدیجہ خدیجہ اسی۔ خدیجہ میری وفادار بیوی، خدیجہ میری وفاشار بیوی، خدیجہ دے بطن دے اندروں اللہ نے میں اولاد عطا کی تھی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے، عائشہ میں سارا دن لوگاں نو تبلیغ کریا کردا، کوئی میں نو پتھر ماردا، کوئی میں نو گالیاں دیندا، کوئی میں نو برا بلا کہندا، لیکن شام نو جدوں میں اپنے گھر دے اندر آندا، میری خدیجہ میرا استقبال کریا کر دی، میری خدیجہ میرے پیر دبایا کر دی، میری خدیجہ میری خدمت کریا کر دی، نال میں نو دلاسے دیا کر دی۔ اللہ دے نبی جی اللہ دی قسم اللہ تانوں کدے بھی ضائع نہیں کرے گا۔ انک لتصل الرحم، تسی رشتہ داری نو جوڑن والے، تسی غریباں دے کم آن والے۔ میں ماں خدیجہ دا ذکر اگر کیتا ہے نا، میں اپنی ماں بہن بیٹی نو دسنا چاہنا، خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کوئی عام عورت نہیں بلکہ مکے دی تاجر اور مکے دی مالدار عورت تے۔ نکاح کیتا میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال، میرے محبوب پیغمبر دے نکاح دے اندر آئیاں، مال میرے آقا دی عظمت تے میرے آقا دے قدمہ تے نچھاور کر دیتا۔ آقا علیہ السلام اپنی بیوی دا ذکر کردے آیا فرماندے نے، عائشہ شیب ابی طالب دی کاٹ
घाटी दे अंदरों मैं बाहर आया, मैं वेखे अपनी खदीजा नू, मेरी खदीजा नाजो नाम दे अंदर पलन वाली, ओ खदीजा जिंदे अगे ते पीछे नौकर ते चाकर होया करदे सी, ओ खदीजा मालदार खदीजा, ओ खदीजा जिन्ने कदी भुख नहीं सी वेखी मेरे घर दे अंदर आई, मेरी खदीजा ने भुखा भी बर्दाश्त कीतियां, मेरे घर दे अंदर आके माल मेरे इशारे अबरू ते लुटा दिता, मेरी खदीजा जिन्ने वफादार बीवी बन के विखाया, मेरी खदीजा मेरे दुख दे अंदर मेरे नाल खड़ी होने वाली, मेरी खदीजा मेरे सुख दे अंदर मेरे नाल खड़ी होने वाली। फरमाया आयशा मेरी खदीजा बाहर आई है ते हड्डियां दा ढांचा, लेकिन मेरी खदीजा ने कदी ये नहीं आखिया ऐ मुहम्मद तेरे निकाह दे अंदर आ करके सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं खटिया ही की, दुख ही दुख आए, मुसीबतां ही मुसीबतां आईयां, इब्तलावां ही इब्तलावां आईयां, आजमाइशां ही आजमाइशां आईयां। ओ मेरी मां बहन बेटी मैं तेनू बयान करना चाहना, देख मां खदीजातुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा तो बाद मैं मां सैयदा फातिमा ज़हरा दी हदीस बयान करके अपनी बात को खत्म करना चाहना। साडे मुआशरे दे अंदर सब नालों बड़ा बिगाड़ पता की है, ओ जी असी नाजो नाम दे अंदर पाली बेटी साडी धी ने कदी पानी दा गिलास नहीं पीता उठ के, असी आप पानी पिलाने वाले, असी आप लाड़ ते नखरे करने वाले, असी आप लाड़ उठाने वाले, जदों ससुरालियां दे हवाले कर दिती हुण कम कर करके मेरी धी थक जाती, मेरी धी जिहड़ी है ना बहुत कम करती है, कम बहुत लेंदे ने। अल्लाहु अकबर। मैं किसी और औरत का जिक्र नहीं करांगा, मेरी मां बहन बेटी मैं जिक्र करांगा इस कायनात दी शहजादी दा, मेरे महबूब पैगंबर दी बेटी सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा, मेरे महबूब पैगंबर दे दरे दौलत ते आईयां, आकर के आका अलैहिस्सलातु वस्सलाम दे दरे दौलत ते खड़ियां ने। आका अलैहिस्सलातु वस्सलाम नूं कहंदियां कि ने महबूब सोने अब्बा जी पता चलिया कि गुलाम और लौंडियां आईयां, गुलाम और खादम आए ने। मैं जिस हस्ती का जिक्र कर रहा वा ना, मैं पिछले दिन दरस के अंदर मोहतरम कारी साहब के कोलों सुनिया, हदीस बुखारी बयान कर रहे सी, फरमाया फातिमा तो बिज़ातु मिन्नी, और दुनिया दे बाप एक तरफ होन, आमिना दे लाल दी मुहब्बत अपनी औलाद दे नाल, अपनी बेटी दे नाल, फरमाया फातिमा तो बिज़ातु मिन्नी, लोगो फातिमा मेरे जिगर दा टुकड़ा, फातिमा मेरे जिस्म दा हिस्सा, फातिमा मेरी बेटी जिन्हें फातिमा दा दिल दिखाया उन्हें मेरा दिल दिखाया। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी बेटी है, मेरे महबूब पैगंबर दे घर दे अंदर खड़ी है, हाथ फैलाए ने, महबूब सोनिया चक्की चला करके पानी लिया करके मशकेजे दे अंदर हत्थां ते छाले पै गए, कंधियां ते जख्म हो गए, पानी दे मशकेजे उठा करके कुएं तो पानी भर के लेके आनिया, चक्की चलानिया, चक्की चला करके जौ दा आटा पीसनी वा। मैं कायनात दी शहजादी है, अल्लाह दी कसम सारियां बेटियां सैयदा फातिमा दी जुत्ती तो कुर्बान करते हैं। मैं अज दी वालिदा नू नसीहत करना चाहना, अपनी बेटी नू हलाशेरी ना दिया कर, अपनी बेटी नू समझाया कर, कायनात दी अजीम औरत है, अजीम मां दी अजीम बेटी है, अजीम बाप दी अजीम बेटी है, अपने घर दी इस्लाह करना चाहनी है ते अपनी बेटी नू दस्या कर। सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा कायनात दी शहजादी दे हत्थां दे अंदर छाले बने ने, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे दरे दौलत ते खड़ी है। अल्लाह दे नबी मैनू कोई गुलाम और लौंडी अता कर दो। फरमाया फातिमा बेटा गुलाम जितने भी सी मैं मदीने दे शुहदा दे घरां दे अंदर तकसीम कर चुके वा। हाँ मैं तेनू एक वजीफा दस देना वा, वजीफा करना तेरा कम है, जिस्म दियां थकावटां दूर कर देना रब्बे कायनात दा कम है। मैं इख्तिसार दे नाल आखिरी हदीस बयान करके अपनी बात को खत्म कर लवां। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी सैयदना अब्दुल्लाह रज़ी अल्लाह तआला अन्हु, ये भी साडे मुआशरे दे अंदर ना एक बड़ी बुराई पाई जाती है। अगर औरत बीमार हो जाए, बीमार हो जाए तो बीमारी ते सब्र करना। सैयदना अता बिन अबी रिबा रहिमहुल्लाह बयान करते ने कि मैनू मेरे उस्ताद मोहतरम फरमान लगे, अता बिन अबी रिबा मैं तेनू एक जन्नती औरत ना विखावां। ते अता बिन अबी रिबा फरमांदे ने
کہ دکھاؤ نا تو سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک عورت دی طرف اشارہ کیتا، یہ عورت رنگ دی کالی ہے، لیکن سیدنا عطا بن ابی رباح فرماندے نے میں سوال کیتا یہ عورت جنتی کس طرح؟ سیدنا عطا بن ابی رباح فرماندے نے میرے استاد محترم فرمان لگے سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اسی نبی علیہ السلام تے کول موجود سی، یہ بی بی آئی آ کر کے کہن لگی اللہ دے نبی علیہ السلام جی مینوں مرگی دا دورہ پیندا ہے، بیماری بہت زیادہ ہے، دعا کرو کہ اللہ پاک مینوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ نبی علیہ السلام نے فرمایا بی بی آپشن دو نے، میں تینوں دو آپشن دینا، ایک آپشن تے اے کہ میں دعا کراں گا اللہ رب العالمین میری دعا کرن دی وجہ تو تیری بیماری دور کر دے گا، دوسرا آپشن اے کہ میں دعا کرنا وا صبر تو کر بیماری تے رب کائنات جنت دا وارث بنا دے گا۔ یہ بی بی کہن لگی اللہ دے نبی میں بیماری تے صبر کر لواں گی، میں بیماری تے واہ ویلا نہیں کراں گی، میں آہو بکا نہیں کراں گی، میری بہن صبر کرنا، سب نالوں پہلے اپنے آپ کو دین دے نال جوڑ لو، اور دوسری بات اپنے آپ کو کسی تو بدگمان نہیں کرنا، زبان دی حفاظت کرنی اور شکر گزاری کرنی ہے، اور سب نالوں آخری بات جڑی میں بیان کی تھی صبر کرنا ہے۔ اللہ رب العالمین دے کولوں دعا ہے مالک کائنات سانو اپنے کراں دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے، وما توفیقی الا باللہ العلی العظیم۔